الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على وأهل بيته وأزواجه وذرياته أجمعين يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة قال النبي صلى الله عليه وسلم لا يحب علي منافق ولا يبغزه مؤمن وقال النبي صلى الله عليه وسلم أنا مدينة العلم أبو بكر أساسها وعمر جدارها وعثمان سقفها وعلي بابها وقال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة
وقال النبي صلى الله عليه وسلم حسين مني وأنا من الحسين. وقال النبي صلى الله عليه وسلم اللهم أعطه الحسين صبرا وأجرا. وقال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين ريحان من الدنيا. وقال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين ريحان من الجنة، أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن ولا ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سارے حضرات بابا سے بلند محبت نال ایک مرتبہ پھر بھی اپنے آقا دی ذات تے درود شریف اور سلام پڑھو، کوئی زبان خاموش نہ رہے. برادرانی اسلام، خصوصاً میر محفل، بانی محفل جناب محترم حاجی محمد پہلوان صاحب دامت برکات ملالیہ اور آپ دے لخت جگر جناب محترم بھائی محمد رمضان صاحب اور آپ دا نواسا محمد تنویر صاحب، اور اس بابرکت محفل دے اندر، ذکر خیر دی محفل دے اندر آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین، دوستوں بزرگوں اور بھائیوں، اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب قرآن مجید فرقان حمید دے 11ویں سپارے دے وچوں ایک آیات مبارکہ دا کچھ حصہ تلاوت کیتے، اور امام الانبیاء سرتاج الانبیاء فخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کارخانہ کائنات دی جند دے جان آمن دلال با کمال با جمال عربی لجبال نبی کریم رؤوف الرحیم علیہ الصلات و تسلیم دے پاک فرمانوں دے وچوں چند احادیث مبارکہ دی وی تلاوت کیتی ہے. دعا ہے کہ اللہ رب العالمین این عاجز کو صحیح کلمات حق کلمات بیان کرن دی توفیق عطا فرماویں، اور اللہ کریم اسا سب کو اعمال صالح کرن دی توفیق عطا فرماویں. سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو، بانی محفل نے جو سونی محفل دا اہتمام کیتے، لنگر دا وی اہتمام کیتے، اور دوستاں بابا کو اکٹھے کرن دا اہتمام کیتے،
کریم رب اپنی بارگاہ دے اندر قبول فرماویں اور اسا سب واسطے بخشش دا ذریعہ بناویں۔ بھائیو بانیاں نے محفل دے طرفوں اینا چیز کو حکم تھے کہ ذکر اہل بیت کرنے، سونے پاک نبی دی آل اولاد دا ذکر کرنے۔ تو قرآن اور احادیث دی روشنی دے اندر آقا دی آل اولاد دی شان دے کچھ پھل پیش کرنا چاہنا، جے کر قبول فرماؤتا۔ خالق کائنات نے قرآن مقدس تے 22 سپارے دے اندر ارشاد فرمائے، فرمایا اے میرے حبیب، اے میرے محبوب، اپنی امت کو جڑی 23 سال تبلیغ فرمائیے وے، آقا دی زہری عمر، زہری عمر اس دنیا دوتے 63 سال ہے، اور اللہ نے فرمایا میرے حبیب اے 23 سال جڑی تبلیغ فرمائیے وے، رات دی آن تھک محنت کیتیے وے، نہ سردی دیتھیے وے، نہ گرمی دیتھیے وے، نہ سجن دیتھے وے، نہ دشمن دیتھے وے، اپنی امت کو ہدایت والے رستے دے چلاون دی جڑی رات دی محنت کیتیے وے، اور اتنی محنت کہ لوگ تو ہاڑے رستے دوتے کنڈے وچھین دین، آپ بجائے بدعا دے دعا فرما چھوڑے دیا وے، لوگ تو ہاڑے رستے دوتے کھڑے کھٹوین دین، شہید کرن دا پروگرام بنے دین، بجائے بدعا کرن دے، بجائے نراز تھی من دے، انہا وستی دعا فرما چھوڑے۔ سونیاں جنے ویلے آپ اپنی نبوت والی پیشانی سجدے دے اندر رکھی ہوئی آئی، آپ دی زبان دے آئی سبحان ربی العالی، تے ولید بن مغیرہ ظالم آیا، انہیں اٹھ دی اوجھری چاہ کے آقا آپ دی مہر نبوت رکھی، سیاں آپ حکوی بد دعا نہ کی تو ہے، ہوں دے واسطے بھی ہدایت دی دعا فرما چھوڑی، جنہ شیب ابھی طالب دے اندر 3 سال تک متواتر نظر بند رکھیا اور ہما قسم دیاں تکالیفاں پہنچایا، سیاں ول وی انہاں واسطے تو سب بد دعا نہ کیتی، دعا کر چھوڑی، میں اللہ قادر مطلق تھی کہ حکم پیا دینا، اے میرے حبیب اے جڑی رات دی 23 سال تبلیغ کیتیے وے، تبلیغ فرمائیے وے، ذرا ہی تبلیغ دا سلہ دا منگو، ہی دی مزدوری دا منگو۔ اے رب قرآن نے فرمایا میرے آپ نے فرمایا نہیں، ہی دا سلہ دا منگو نا، ہی دی محنت جڑی کیتی وے مزدوری دا منگو، تو ہاڑے اور میرے پاک نبی نے فرمایا اے میرے اللہ اپنی تبلیغ جڑی میں کیتی ہے انہاں کولوں کیڑی شے منگاؤں، امت کولوں لال تے ہیرے تے موتی تے جواہرات منگا، سونے دے چاندی دے زیورات یا پہاڑ منگا؟ اللہ کریم نے فرمایا میرا محبوبہ لال تے ہیرے تے موتی تے جواہرات وی رل ونجن، 14 طبقاں دی کائنات دے خزانے کٹھے کرو، میں اللہ آپ گارنٹی پیا دینا، شولڈی پیا دینا، میں رب آپ حکم پیا فرمینا، آپ دی نبوت والی زبان تو، معصوم زبان تو، وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى بمصداق زبان تو امت دی ہدایت واسطے جڑا ایک جملہ بھی ارشاد فرمائے وے، 14 طبقاں دی کائنات دے خزانے کٹھے تھی ونجل، تے سونے دی نبوت والی زبان تو نکلیا ہویا جڑا ایک لفظ، ایک جملہ ہے،
خون دی قیمت بھی ادا نہیں ہو سکتی. اللہ اکبر. یا رسول اللہ حق چریان یا زندہ باد. اللہ کریم فرمائے سونے آج اپنی مرضی نال نہ مانگ جیڑی شاید میں اللہ حکم دیواں امت کو وہ مانگو. اور اللہ پاک نے کیڑی شاید حکم فرمائے اپنے حبیب لبیب کو کہ تبلیغ دے عوض جڑی 23 سال تبلیغ کیتی ہے وے ایندا جڑا صلہ ہے اج جیڑی شے منگن دا میں رب حکم دیواں امت کو وہ منگو. حالانکہ رب آپ ہی دے سکدا ہے. اب آپ ہی دا او دا ساری کائنات دا خالق اور مالک تھیا ہے صحیح. یا ایھا الناس انتم الفقراء الی اللہ. ساری کائنات دی مخلوق دو سونے رب دے درد محتاج ہے. رب دا کہیں دے درد محتاج نہیں. رب کیڑی شے دے منگن دا حکم فرمائے. اللہ دا حبیب منگدا پے رب کلو نہیں امت کلو پیا منگ دے. امت کلو پیا منگ دے. بھامیں عربین دے بھامیں اجمی ہل گورے ہم دے بھامیں کالے ہل قریبین تے بھامیں بڑی دیل بھامیں موجودن تے بھامیں آمن والے قیامت تک آمن والے جتنے ایماندار ہیں اللہ کریم نے ساری کائنات دی انسانیت جو ایماندار ہے اللہ کریم فرمائے سونے ہنا دے کلو منگ. کیا منگنے فرمائے نے سونے اج دنیا نہیں دولت نہیں زر مال نہیں میں اللہ ایو پیا فرمائے نا انہ کلو منگو. کیا انہ کو آکھو جڑی 23 سال تبلیغ کیتی ہم اوندا کوئی صلہ نہیں منگدا تو کیا منگدا اے قرآن کلو پوچھ دے. منگنے تو کیا منگنے اللہ حکم فرمائے حضور منگے کیندے کلو منگے امت کلو منگے. اے گل قرآن ہے. نعرہ رسالت نعرہ خلافت حق چاریا یا علی. اللہ حکم دیتے حضور منگے کیندے کلو منگے امت کلو منگے. جڑے موجود ہیں انہاں کلو منگی دے تے جڑے قیامت تک آسن انہاں کلو منگی دے جڑے قیامت تک آسن انہاں کلو ہی رب حکم فرمائے منگو نہیں نہ کلو تے جڑی شے منگسو تے اے نہ دے سنیمان تو خارج ہو سکے. ہائے ہائے آئی یار درا سن خالق کائنات نے قرآن کریم دے اندر اپنے حبیب لبیب کو حکم فرمائے میرا حبیب منگو انہاں دے کلو کیا منگنے سنو. فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل سنو بھائی اللہ کیا فرمائے فرمایا میں قول میرے حبیب فرما دو. کیا فرمایا لا اسالکم علیہ اجرا. او میری امت دے لوگو جڑی 23 سال میں تو کو تبلیغ کیتی ہے تے طرح طرح دے تکلیفاں برداشت کر کے تواڈے واسطے ہدایت دا دعائیں نہیں منگل اور جہنم دو کٹ کے اللہ ولی الذین آمنو یخرجہم من الظلمات الی النور زلالت دے رسوائی دے گمراہی دو کٹ کے تو کو نور والے پاسے اسلام والے پاسے گھنایا. میں ای تبلیغ دا تواڈے کولوں کوئی صلہ نہیں منگدا. لا اسالکم علیہ اجرا کوئی دا کوئی انعام کوئی صلہ کوئی اجر نہیں منگدا. ہاں
جیڑی شے رب نے جیڑی شے دے رب نے منگن دا حکم فرمائے او منگدا اور اللہ دے حبیب کیا منگے اللہ حکم فرمائے محبوب منگ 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 نہ کرو او کیا او ہے الا المودت فی القربا او میرا سونا محبوبا جڑی تبلیغ کیتی ائی ایندا سلا کوئی دنیا تے کوئی لال تے ہیرے تے موتی تے جواہرات نہ منگ امت کلو منگ دا اپنی آل اولاد دی محبت تے مودت منگ یا رسول اللہ حق جاریا یا الہی کیا منگنی ہے فرمایا الا المودت فی القربا آسان جملے محبت دے مودت دے اندر فرق کیا ہے فرمایا چھڑی محبت نہ کر حد کلو زیادہ پیار کر نبی دی آل اولاد نال حد کلو زیادہ پیار کر تو میرے بھائیوں اے سونے پاک نبی دی آل اولاد دی محبت بلکہ تھوڑا جہاں پیچھا ہٹو جی میں سونے پاک نبی دی محبت ادب احترام چوڑا طبقہ دی کائنات دی مخلوق دے فرض عین ایویں سونے پاک نبی دی آل اولاد دی محبت وی ہر کلمہ پڑھن والے مسلمان مرد ہیں عورتیں بچن گوڑن سب دے فرض عین آئے نا آخر لگے سکو اللہ نال بڑی محبت ہے اللہ نال بڑا پیار ہے اللہ فرمائے سونے اپنی نبوت والی زبان نال فرما دے اللہ فرمے دے میں کو تواڈی محبت دی ضرورت ہی کہنی مولا تے کو کیڑی شے دی ضرورت ہے فرمایا میں نے قرآن کو پڑھو ہن اللہ نے قرآن کریم وچ ارشاد فرمائے دروشی پڑھ میں قرآن سن آیار خالق کائنات نے قرآن کریم دے اندر کیا ارشاد فرمائے فرمانے اوئے میں رب دی محبت دے دعوے کرن والے میں رب دی محبت میں رب نال پیار کرن والے میں رب دے پیار دے انس دے دعوے کرن والے اللہ فرمے دے میں کو تواڈی محبت دی ضرورت کہنی دعوے دی ضرورت کہنی مولا تے کو کہنی شے دی ضرورت سنو کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم والله غفور رحیم قرآن میں بھائی اللہ فرمائے سونیا انہاں لوگوں کو فرما دے جڑے آدن سکو اللہ نال بڑی محبت ہے اللہ نال بڑا پیار ہے اللہ فرمائے دے جیکر میں رب نال یاری لانا چاہندے ہو پہلے حسین دے نانے دی اتباع کرو تابے داری کرو پہلے میرے محبوب دی تابے داری کرو جدا میرے پاک نبی دے پکے دے سچے دے کھرے دے ٹھکے تابے دار بنوے سو مل تو کو دعوے کرنے ضرورت نو سی مل میں خود خدا آپ اعلان کرے سا یحببکم اللہ یحببکم اللہ ول میں اللہ تو کو محب بنا گھنسا یار بنا گھنسا سنجن بنا گھنسا فرمائے صرف این جا تک نہیں ویغفر لکم ذنوبکم یار دی اتباع دے صدقے سارے گناہی معاف فرما دے سا تو میرے بھائیوں ذرا سنو اللہ نے قرآن کریم دے اندر ارشاد فرمائے کہ میرے نبی دی آل اولاد نہ صرف محبت نہیں مودت کرو بلکہ آیار سونے پاک نبی دی حدیث مبارکہ پیش کرے نا پھر اوندو بعد اگلا سفر لوگوں کہیں گو کیا پتا سونے نبی دی آل اولاد دی محبت دل دے اندر ہے یا نا کہیں دے متھے دے دے نہیں لکھیا کھڑا نبی دی آل نال محبت کرن والا ہے یہ نبی دی آل نال دشمنی رکھن والا ہے کہیں دے متھے دے لکھیا ہویا نظر نہیں آندا کوئی نشانی نظر نہیں آندی قسم خدا
خالق کائنات دی سونے پاک نبی نے فرمائے او میں نشانی دسے نا میں تو ہاں کو آلہ دینا پرکھ دا آلہ دینا میں نبی دی آل اولاد دینا کے کو محبت ہے کے کو محبت کہنی مدنی سرکار نے ارشاد فرمائے جنا دیکھنا ہوئے کہیں کو میری آل نال محبت ہے یا نا فرمایا اندے نمازن دے غور نہ کرا ہے اندی ریش مبارک دے غور نہ کرا ہے اندے تلاوتن دے غور نہ کرا ہے اندے حج دے عمرے دے غور نہ کرا ہے اندے جہاد دے غور نہ کرا ہے اندے صدقے خیرات دے غور نہ کرا ہے اندے قولی دے فعلی دے مالی عبادات دے غور نہ پہ کرا ہے یا رسول اللہ کیڑی شے دے غور کرو حضور نے فرمایا جے کو دیکھنا ہوئے کہ ایماندار ہے یا نا اندے سامنے میرے علی دا ذکر جا کرا ہے اللہ اکبر فرمایا اندے سامنے جناب ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا حیدر قرار خاتون جنت سرتاج ولایت بادشاہ اخی رسول اللہ مولود کعبہ انا مدینۃ العلم والی الباب ہادہ جو مصداق ہے حیدر قرار ہے فرمایا جے کو دیکھنا ہوے آیا کے اندر تا ایماندار ہے یا نا اندے سامنے میرے علی دا ذکر کرا ہے جڑا مولا علی دا ذکر سنے چہرے دے خوشی دے آسارا ونجن علی دا ذکر سنے چہرے دے رونک آ ونجے علی دا ذکر سنے چہرہ باغ و بہار تھی ونجے فرمایا علی دا ذکر سن کے ایویں خوش تھی وے جویں مچھلی پانی دے اندر خوش تھیندی ہے حضور فرمایا ایندے مومن ہون دے اندر ایندے ایمان دار ہون دن نہ شک نہ کرا ہے فرمایا جڑا علی دا ذکر سنے منہ بھیڑا کر ونجے علی دا ذکر سنے متھے وچ تریڈیا ونجے علی دا ذکر سنے طبیعت اوکھی تھیواں لگ ونجے اولے تولے تھیواں لگ ونجے ذکر کو پسند نہ کرے اللہ دی قسم مدینے والے نبی فرمائے ایندے منافق دے بے ایمان ہون دے مری شک نہ کرا ہے یا رسول اللہ حق چاہیے یا علی سنو میں نہیں تلمی مٹمی گل نہیں حدیث پڑھنا چاہتا سونے پاک نبی دی حدیث ہے فرمایا عن ام سلمۃ قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يحب علي منافق مومن دی ماں جناب حضرت بی بی ام سلمہ پاک سونے پاک نبی دی گھر والی فرمائیں دیئے سونے پاک نبی نے فرمایا لا يحب علي منافق جڑا منافق ہے او علی نال محبت نہ کرے سی جڑا منافق ہے علی نال پیار نہ کرے سی علی دند کو سن کے خوش نہ تھی سی فرمایا ولا تے فرمایا جڑا مومن ہے او کدہی علی نال بغض نہ رکھے سی لوگوں حدیث نال ثابت تھی علی کون ہے علی او شخصیت ہے جو مومن دے منافقاں دے درمیان پرکھ دا آلہ ہے سبحان اللہ سبحان اللہ جی ہاں ایو حیدر قرار ہے جنہاں دے متعلق سنے نبی صحیح فرمائے انا مدینۃ العلم والی بابوہا حضور نے فرمایا میں علم دا شہر علی ہوں دا دروازہ ہے میں علم دا شہر علی ہوں دا دروازہ ہے تو میرے بھائیوں بڑی کم دی گل یاد آئی علی کون ہے علی اوں ہے جے رب نال وپار کیتے کیتے یا نہ کیتا بھائی ہیں سہی بھائیوں کنک دا ہر کوئی وپار کریں دے پھٹی دا ہر کوئی کپا دا ہر کوئی وپار کریں دے سبزیاں دا ہر کوئی وپار کریں دے
اے زمینہ ڈیمون دے گھنن دا وپار ہر کوئی کریں دے لیکن رب نال اولاد دا کہیں وپار نہیں کیتا. ایمان والوں درا سنو, سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا وصال مبارک ہو گئے کری غلامی آسی. سونے پاک نبی دا, اللہ دے پاک نبی دا وصال مبارک تھی گئے. کتنا عرصہ گزرے, 3 مہینے گزرے, اللہ دے پاک نبی دے وصال مبارکوں. سجنو شہزادیاں دی عمر کتنی ہے؟ 1 دی 6 سال عمر ہے, بی بی 5 سال عمر ہے. لوگوں اللہ دے پاک نبی دا وصال ہو گیا. آمن والا او میاں, آمن والا, منگن والا, خیرات گھنن والا, مسجد نبی دے دروازے دے آئے, آ کے کھڑا ہو گئے. ایویں تور تور دے دے, ایک ایک بندے دے منہ دے کھڑا دے دے, پچھڑے دا کھڑے, سجنے دا کھڑے, تے گلے دا کھڑے, کیندی تار دے اندر. ایویں تور تور دے دے, تے ٹک ٹکاواں نگاہاں دے نال کھڑا دے دے. ایک بولن والا صحابی رسول بول پیا, فرماواں لگے او میاں کافی دیر ہو گئی اساں تے کو ڈہ دے آئے, کیندی انتظار دے اندر اے, کے کو کھڑا ڈہ دے, تو دا عربی نظر نہیں آندا, تو دا اجمی اے مدینے دے رہن والا نظر نہیں آندا, مکے پاک دے رہن والا نظر نہیں آندا, ملک حجاز دا رہن والا تو نظر نہیں آندا. معلوم تھیندے تیری وجہ کتا دا اجمی آلی اے, پر میں نے ہاں ہاں میں عرب دے رہن والا نہیں. سنو میں دہدا ای گلو کھڑا, ایک ایک بندے دے چہرے دے ٹک ٹکاواں نگاہاں دے نال ای گلو کھڑا دے دا کہ تواڈے وچوں اللہ دا نبی کیڑا ہے, تواڈے وچوں اللہ دا حبیب کیڑا ہے, اللہ دا محبوب کیڑا ہے. اوے بہن والے دا او غلام بیٹھا نا جنوں تے صبغت اللہ دا رنگ چڑھا ہویا ہے, صبغت اللہ دا رنگ چڑھا ہویا, نبوت دا عکس ہے غلاماں دے اوتے. تو میرے بھائیو جڑے ویلے ایہا گال کیتی ہے نا, اون بندے نے سنیے, اون جوان دی تھار نکل گئی ہے, چیخ نکل گئی ہے, روندا ہویا زمین تے بہری ہے. پوچھن والے پوچھے, یار اساں کوئی تیرے کولو کوئی غلط سوال تے نہیں کر گیدا, ای ہوئی پوچھے سے نا تو کتھوں آئے تے تو کون ہے, تائیں پوچھے میں اللہ دے نبی کو ڈہ دا کیڑا ہے, اساں تے کو جواب دتے اللہ دا محبوب سا کو یتیم کر گئے, اللہ دے حبیب دا وصال ہو گئے, او اپنے خالق مالک دے کول پہنچ گئے, تیری کیوں چیخ نکل گئی ہے؟ ادے یارو اپنی مقدر کو یاد کر کے پیا رو رہا. ہن تو نے ذوق ہوئے دا اگلی گل سناواں چا. اچھا تسا ایک کم کرو, ماں دے کھیر دا واسطہ جے کہ تسا سبحان اللہ کی جانا نا خجا اخبار خبر ہی پئی ہوے گلے وال جو کرے رمضان آیا تے قوم کو سبحان اللہ دی کرو پرچائی نہ تے کون آئی سبحان اللہ کھان اللہ جند جیویں دیکھ دا صحیح. میں ذکر کیندا پیا کرے نا, میں اون گھرانے دا ذکر پیا کرے نا جس گھرانے دا ذکر خود خدا آپ کیتے, خود خدا آپ کیتے. اچھا میں سنو سنو, اے جتنے مجمع والے آئے بیٹھے ہو, بھرا میرے آئے بیٹھے ہو, انہاں دے وچ ڈاڑے ہو سن نہ نہیں ہو سن, کوئی چھڑا ڈاڈا ہو سی, کوئی چھڑا نانا ہو سی, تے کوئی او بھی ہو سی جڑا ڈاڈا ہی ہو سی تے نانا ہی ہو سی. الحمدللہ میں ڈاڈا ہی ہاں تے نانا ہی ہاں, این صحیح. میں تو کو اللہ رسول دا واسطہ دے نا, بھاویں دو ترے دے بھاویں پوترے, رنگ دا کالا ٹٹ کیوں نہ ہوئے, بے دکھا جیاں کیوں نہ ہوئے, این سی بھاویں دو ترے دے پوترا ہے. نانے کو پوچھو ہاں یار اے میں سنے تیری دھی دا پوترے جی, الحمدللہ میری دھی دا پوترے جیوے پیا, جتے پیر ہوئے اس کو تائیں خیر ہوئے, بڑی حیاتی ہوئے, حیاتی دا دھاگا لمبا ہوئے, آدھے نا بھائی انگیاں تھا, این سی تے جکر دادا ہے سی, یہ پوترا تیدا ہے, اس اے مور گرو جیاں جیڑا بال بیٹھے دے تیرا پوترا ہے. وہاں کہ جی ازی الحمدللہ تو اپنی اکھ نال دیکھے, میری اکھ نال نہ دیکھ نہ میرے پوتر کو. نعرہ تکبیر اللہ اکبر, نعرہ رسالت,
یا رسول اللہ پگ باندھے اے وارث ہے نا دے میری نیانی دا پوتر نہ تے کو میں کو ڈوترے ڈاڑھے سونے لگن پوترے ڈاڑھے سونے لگن نبی کو اپنے نواسے سونے کہنی لگے تعریف کرن والا خود رب ذل جلال گھرانے دا کیا مقام نشان ہو سی اللہ اکبر سونا نبی دا معجزہ ہی برحق ہے ولی دی کرامت ہی برحق ہے نبی دے معجزے دے اندر بھی اللہ دی قدرت ہے ولی دی کرامت جی اللہ دی قدرت ہے مثلا اوئے این بندے کو نہ چھڑے اوئے این بندے کو نہ چھڑا ہے کیوں این دی کانڈ دے ایم پی اے دا ہاتھ ہے این دی کانڈ دے ایم اے دا ہاتھ ہے اوئے برہ راست وزیر اعلی نال تعلق ہے برہ راست وزیر اعظم نال تعلق ہے انہاں چھیڑ چھاڑ نہ پہ کرا ہے ورنہ خطا نہ جیندا برہ راست وزیر اعظم نال تعلق ہے اون کو دا کوئی بندہ ڈر دی وجہ کو چھیڑ نہیں سکدا تے جنہاں دا تعلق برہ راست رب ذل جلال نال ہے نبی دے نواسے ہیں نہ صحیح ہائے آئی یار درا سن پہلے دلا دے ایک سورت پڑھا جا تے ہون دے وچو ایک مسئلہ گزر لے اللہ دا قرآن یار جن جیویاں سن کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر انہیں وچوں لفظ بول کے دینا پیا دنیا دا کوئی ماں دا لال انہیں انکار نہیں کر سکتا کیڑا ہے اللہ فرمائے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ جنہاں کوئی منگتا تیرے درد آوانے نا فقیر دے خیرات دے گھنن والا آوے بھاوے وہ ابلخ گھوڑے دے سوار تھی کہ کیوں نہ پی آندا ہوئے شہانہ لباس پا کے کیوں نہ پی آندا ہوئے ان دی جوانی دا شباب ہوئے اللہ فرمائے نا چیزاں کو نہ دکھائے جنہاں تیرے درد آ کے آنکھیں میں کوئی اللہ دے نا دی خیرات دے ای کو نہ دیکھیں جنہاں نا دی منگتا پہ ہوں ذات کو دیکھیں ساڈے وچ ایک بری مر دے نا ہیں اٹا گھٹا جوانی ہیں کسے سماندی تیرے اندر پہلوان مر دے ون کما چا مزدوری چا کر کھا پھجدا ہی نہیں کہ شوٹ کی ماری دے نال اے ٹو کی مار چھوڑی ہے اللہ فرمیندے تو ظاہر کو ظاہر کو دے دے میں خدا اندر کو دے دا ہو سکدے ظاہر دا عزت بچائی ودے اندر دا کھوکھلا ہوے دوال فرمایا جھینا کہ نہ دینے اچھا ہون ایک جملہ اللہ کے وقت میں بھی گال شروع کرے نا قرآن نازل تھے نبی سہی دی ذات تھے نا اچھا نبی دے گھرانے دے نبی دی ذات تے قرآن نازل تھے اچھا جس نبی دی ذات تے قرآن نازل تھے اون نبی دی آل نے اون قرآن دے عمل کیتے یا نہیں کیتا بس جج بنو فیصلہ کرو والا اگلی گل سنے سا قرآن نازل تھے سونے نبی دی ذات تے کیا علی نے این قرآن دے عمل کیتے یا نہیں کیتا حسن و حسین عمل کیتے یا نہیں کیتا خاتون جنت عمل کیتے یا نہیں کیتا کیتے نا بھائی
کیوں؟ قرآن نازل تھے نبی دی ذات دے، قرآن دی تفسیر بن کے لکھا ہے نبی دی آل، نبی دی آل نے تفسیر بن کے دکھائے، نانے دی امت کو دسائے کیسا کون ہے. اچھا میں تمہارے کو پوچھ داں، اللہ جو فرمائے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، جنہ کوئی دروازے دے لنگا وے تے خیرات منگے کو جھیڑک نہ دی وے دڑک نہ دی وے، تو جڑا علی دے دروازے دے آوے علی کو جھیڑک لیتی ہو سی. میں دے پڑھے کتاباں دے اندر علی سائیں تشریف کی دیوے نے ایک جا رستے دن ایک بندہ آگئے، مولا علی میں کو ڈاڑی بھوک لگی روٹی دے دے. اچھا آپ نے فرمایا ماں کمبر جی روٹی دے آن سائیں روٹی اٹھ دوتے پلہان جب دھی و دیئے. فرمایا نے اچھا او روٹی دے چا اٹھی دے چا سائیں او اٹھ قطار دے اندر ہے. فرمایا نے کیڑی گال پہ کرنے قطار سمایت دے چا دیتی ہے نہیں دیتی بھائی. ہون اے جڑی گل میں تو کو پیا سنے نا شاید ہو سکتے تسا نہ سنی ہو. اللہ اکبر. ایمان والو صحابہ فرمائے یار کیوں پیاں رونے، آدھے اپنی مقدر دے قسمت کو پیاں رونا، مقدر دا چنگا ہوا مقدر دا بھیڑا نہ ہوا. آج اے الفاظ توارے کلو نہ سنا اپنی قسمت دے مقدر کو پیاں رونا. صحابہ فرمائے یار تو کیوں مقدر کو پیاں رونے، آدھے یارو میں عرب دے رہن والا نہیں، میں ملک روم درہن والا، ملک روم جو سونے پاک نبی دی سخاوت دے چرچے سندیاں سندیاں آنکھا دے درد آیا خیرات گھنن دی خاطر، جنن خیرات دے ٹیمن والا نہیں ریا مقدر کو تو پیا رونا، جی میں خالی آیا اوہیں خالی جملے علامن دی دیر آئی. بیا جوان کھڑا ہو گیا، کون جوان ہے جڑا ٹردا تا زمین تے پر جتی دا کھسکاٹ جنت دے اندر پہنچ دے. کون نو اوہن جناب حضرت بلال بن رباح رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے. فرمینو یارا رونا اریا ایویں جوان دے ہاتھ کولوں پکڑے دے. سن جی بلال کیا فرمائے، سونے پاک بلال فرمائے او رونا، سونے پاک نبی دا وصال تھی گے پر سونے پاک نبی دی سخاوت دا وصال نہیں ہویا. ہوں سہی جگر نہ ٹھرے تو گال مک گئی. اج دے کئی بندے کو ہے کہ وہاں روٹی چ کھواؤ تے ول جڑا مل سی کہ لالا یاد ہو جہاں تک میں روٹی کھوائی آئی مہینے بعد ول ملے ہوا کاکا او ٹکرے نہ سجن قسمت نہ لایا میں تے روٹی رلے کھا دیا سے کھوائی آم ہوا کہ اللہ نہ کھواویں تے وہ چنگی آئی. ہار جا سنوا دنا ایویں نہ سہی، لیکن اللہ دی قسم سن دا سہی. ای جوان حضرت بلال سہی نے باہاں کو پکڑے پکڑ کے نال چلے کتھاں گھل گئے. تو میں سننا بیٹھا ہے ای میں کو رات لیا آرام نہیں کرن دے دے، میں دے نان کے دعوت میں کو نان کے بوئے دے نہ چاہن دے سن. شکر ہے گو آیا دے نان کے دے ٹکر یا آپ کھڑا پکے رہا آیا درہ سن. جناب حضرت بلال بن رباح رضی اللہ تعالیٰ عنہ نے اون جوان دی مورچی کلوں پکڑے، مورچی کلوں پکڑ کے نالا کے ٹرن کے دور دنہا اتھو چلن تے نالی دروازہ ہے اون دروازے دے ہیں. حضرت بلال پاک نے فرمائے، فرمائے نے وے رب دے نا دی خیرات منگن والا، آئے دروازہ نبی دے دم دا دروازہ ہی، مولا علی دا دروازہ ہی، خاتون جنت دے گھر دا دروازہ ہی، حسن و حسین دے گھر دا دروازہ ہی، اور روم وچوں آون والا اتھن دامن پھیلا تیرا دامن چھوٹا ہو سکدے پر ای گھرانے دی سخاوت چھوٹی نہیں ہو سکدی. سجنو ذرا سنو، اے جڑی گال عقل منے او کی منو تے جڑی نہ قبول کرے او کی منو جکر قرآن منواوے تا، ٹھیک ہے نا. ہاں ایمن دروازہ کھٹکا ہے،
اندرو آوازاں دی ملدا قلبا کون ہے دروازے دے دستک دیون والا کون ہے کنڈی کھڑکاون والا بارو درد بھریا لہجے دے اندر جواب اے آنا سیل میں سوالیاں سونا تیرے دروازے دے آ گیا مہربانی فرماؤ اللہ دے نام دی خیرات منگنی ہے رب رسول دی محبت خیرات منگنی ہے علی پاک بہر تشریف گھلنا ہے مولا علی اپنے دروازے دے موجود ہیں سنو یار سخیاں دا امام ولایت دا امام موجود ہے آپ نے فرمائے او یار منگ کیا منگنا چاہنے آدھے سائیاں میں چھوٹی خیرات نہیں منگنی میں دبہو وٹی خیرات منگنی ہے دے سکے دا وعدہ کر نہ دے سکے دا میں واپس چلاوینا بلا کون یا خدا مولا علیان انا مدینہ تل علم والی بابو ہادے مستاکن آپ مسکرا پے پر میں نے وے اللہ دے نا دی خیرات منگن والا وعدے نہ کھڑا کروا مانگ کیا منگنا چاہنے فقیر مل چپ کر کے میں گردن جھکا کد سیاں اج میں لال دے ہیرے دے موتی دے جواہرات نہیں منگنے سونا دے چاندی دے ڈھیر نہیں منگنے کیوں انہ دی قیمت گھٹے پئی تو وڈی قیمت والی شے منگنی تو ودھائی شائع منگنی ہے مولا علی دی آخر نگاہ ولایت آئی آپ دے چہرے دے ملال نہیں آیا آپ دے چہرے دے جلال نہیں آیا آپ مسکرا کے فرمائے مانگو اے رب رسول دی محبت دے اندر تیرے منگن وچ دیر ہے میرے دیون دے اندر کوئی دیر نہیں ای نہیں فرمایا جڑا وس وچ ہو سی دا دیساں جو وس وچ نہ ہو سی او نہ دیساں ای گال نہیں فرمائی بلکہ فرمایا نے مانگ تیرا کم ہے منگنا میں علی دا کم ہے دیونا ہن منگن والے منگیا کائے لج پالو ذرا سنو کیا پیاں منگ دے فرمایا نے علی وعدہ کر چکے رب دی محبت اندر حسن پاک منگدا نبی دی محبت وچ حسین منگدا سبحان تورے سارے جیوں وچ تو کنے چھ گنیا اوے منج منگ گا منگ خیرات منگ اٹا منگ دانے منگ اے کیا تو بچنے ہائے ہائے اے او علی ہے علی دے او لال ہیں ساری دنیا رب دے نا دی خیرات کیتی ہے دتن لیکن بچڑے کربلا وچ کہہ نہیں کر بولو دا صحیح یار خیر پیچھے ہٹ جا ایمان والو فرمانے ٹھہر جا میں ہنے گھن کے آنا پر قربان وجا نبی دے گھرانے دوتے نبی دے اخلاق دا اثر نہیں رنگ آئی رنگ رنگ آئی رنگ جویں نانا با اخلاق ہے نبی دا گھرانا ہی اوئے با اخلاق ہے دل دے قران سناواں چا سارے حضرات آکو سبحان اللہ یا علی ایمان والا اندرا سنو دعا منگو اللہ کریم میری تلاوت قبول فرماوے اللہ کریم میری تلاوت دا ثواب مدینے والے محبوب دا طفیل حاجی محمد پہلوان دا جتنا خاندان اباو اجدا دنیا دو ٹر گئے اللہ سب دے روحاں کو ثواب پہنچاوے آمین آکھو جتنے مہمان تشریف فرماؤ جنہ جنہ دے ماں باپ دنیا دو ٹر گئے اللہ سب دے روحاں کو ثواب پہنچاوے اللہ میرے والدین دے روحاں کو بھی ثواب پہنچاوے آمین آکھو فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم نبی اخلاق والا نبی دا گھرانا بھی اخلاق والا ہے ہیں سہی جنہیں گال منگی نا حق دا بندہ نا آپ فرمائے نا بھائی نا اوکھی گال ہے نہیں نہیں وَمَّسَّائِلَ فُلَاتَنْ هَرْ سامنے جو ہے سہی
علی سائیں مسکرائیں گھر دے اندر گئے خاتون جنت نے فرمایا علی جی میرے پاک نبی دی صاحبزادی حسن و حسین دی ماں حکم فرماؤ کیا فرمیندے وے کیا پوچھدے ہو فرمایا کون ہے اتنی دیر تو نال وعدے کرویندا رہ گئے کہ میں منگاں دے سیں یا نہ دے سیں خیرات کون ہے تے کتھوں دے تے کیا منگ دے فرمایا ملک عرب دے رہن والا ہی کہنی ہے ای ملک روم دے رہن والا تے منگدا کیا ہے فرمایا جنتی نوجواناں دے سردار منگ دے حسن اور حسین رب رسول دی محبت وچ منگ دے خطوط خدا دی قسم میرے پاک نبی دی صاحبزادی فرمائے علی سودا تا سستا ہے علی سودا تا سستا ہے آج ایتھ اللہ دا بندہ جیو جیاں وی ہے سادے کلور رب دے نام دی خیرات پیا منگ دے پتران دی جوڑی پیا منگ دے اساں کوئی آمدنی سے اساں دا اون خانوادے وچوں آئے اون خاندان وچوں آئے اون نسل وچوں آئے اللہ قرآن وچ نہیں فرمایا ایتھ اللہ دے بندے منگے اوتھ برائے راست اللہ حکم فرمائے میرا خلیل میں رب دے نام دا پوتر دا کوئے نا اے مرکا قرآن وچ ہے یا نہیں ہن خاتون جنت نے مولا علی دے سامنے قرآن دی تلاوت فرمائی ہے اوہ آیات میں سناواں چا تھوڑا جی آنکھ سبحان اللہ آیات را سن خالق کائنات دے کلام دی تلاوت فرمائیے خاتون جنت نے کیندے سامنے خاوند دے سامنے مولا علی دے سامنے اپنے گھر دے اندر آپ نے دھیمی دھیمی آواز دینا ہنا آیاتاں دی تلاوت فرمائی کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم فلم بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني فرمانے علی میں شہزادہ دی تیاری کر لینی ہاں دے یا رب رسول دے نام دے ہائے ہائے قربان ونجا حقیقت تک پہنچو ان دا رزلٹ کیا نکل سی ان دا رزلٹ تک دیکھو بھائیو شہزادے تیار شہزادے شہزادے ہون دے منہ دھوئے تائیں شہزادہ ہے منہ نہ دھوئے تائیں شہزادہ ہے کپڑے پرانے پاوے تائیں شہزادہ ہے کپڑے نوے پاوے تائیں شہزادہ ہے تے اینا کو شہزادہ کہیں دنیا دے انسان نہیں بنایا اللہ دے حبیب نے فرمایا الحسن والحسین سیدا شباب اہل الجنہ میرا حسن دے حسین صرف جنتی نہیں جنتی نوجوانہ دے سردار ہیں جنتی نوجوانہ دے سردار ہیں آیار درہ سن جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نو نبوت دے جڑے باغ دے پھل نبوت دے باغ دے پھل الحسن والحسین ریحان من الجنہ سن نبی فرمائے میرا حسن دے حسین اے جنت دے باغ دے پھل سونے پاک علی شہزادہ کو نالا کے دروازے دے آئے جب دروازے دین فرمینے ہوئے رب دے نا دی میں علی کو جوڑی پتروں دی منگن والا آپ میں اللہ دا بندہ علی رب رسول دی محبت اندر حسن بھی دینا پیا حسین بھی دینا پیا گھن ون اللہ بھی راضی تھی پوے مدینے والا مصطفیٰ بھی راضی تھی پوے اللہ دی قسم کتاباں دے نہ پڑے رب دی تقدیر سن کے مار کے دی علی اے جاٹے وندی نہیں او جاٹے وندی دا کربلا اے جاٹے وندی نہیں لیکن سبب سن شہزادے چلے فرمانے شہزادے میں تو کو رب رسول دی محبت وچ دے دتے پیچھے ول کے نہ نکائے مجھے نہ تھی وے گھبراہی دا
یار اگلا جملہ سن جنے ویلے شہزادے چلن گرمی دا موسم ہے مدینہ المنورہ دے شہر دے وچوں نکلن ایویں چلدیاں چلدیاں کچھ سفر کیتے نے شہزادے بول بل فرمانے او رب رسول دے نا دے منگن والا سوالیاں او سودا غرا سا کو اے حال دا سنا پند چوکھا رہ گئے کتنا سفر باقی رہ گئے اے پیچھا مل کے دے کے آدے او شہزادے اے تھوڑا جیاں سفر نہیں مہینے دا سفر ہے رات نہیں سفر کرنے تے ملک روم پہنچنے فرمانے او یار سن اساں پیدل ترن دے آدی کہنی سے جنن ساتھ مدینے دے گلیاں دے اندر ترن دا شوق دھیویا صدا نانا سکو مہر نبوت دے بلا کے مدینے دی سیر کرا دیا صدا نانا سجدے دی حالت دے اندر ہویا اساں نانے دی مہر نبوت دے سوار تھی ونیوا صدا نانا تسبیح ودا دینا لیکن سر سجدے میں چوننا چاہیے پر میں نے او سدا گرا اساں دو شہزادے آئے سنی اما سنی انگلی کو پکڑ کے گھر دے اندر قرآن دی لوری سنیندی حكيم إنك لمن المرسلين ایمان والو فرمانے سارے نال گال کر ساکو پیدل ترامنا چاہنے یا ملک روم پہنچنا چاہنے کہ فرمایا حسن پاک نے حسین پاک نے او چاچا سارے نال گال کر ساکو پیدل ترامنا چاہنے ملک روم تک یا ملک روم پہنچنا چاہنے بر عقل جو ٹھکانے دے کھڑا انہیں جواب کر دیتا دے شہزادے میں ضروری تو کو پیدل ٹرامنے میں دا ملک روم پہنچنے خیال آیا بال دے ایڈی وڈی گال وہ کملے کو کیا پتا ہے بال دا نہ ہن دا زہرا دے لال ہن دا با کمال ہن جنتی نوجوانہ دے سردار ہن تو میرے بھائیوں ذرا غور نہ سنو فرمانے جی میں اساں کتے کو میں کرنی پوسی کی میں کروں شہزادہ نے فرمایا سر روحام پھرا مدد درمیان اچھ کھاڑ ایک ہاتھ دے میں حسن دے ہاتھ وچ دوجا ہاتھ دے میں حسین دے ہاتھ وچ میں تہاڈے کول پوچھدا اے ہاتھ عام ہے یا خاص الخاص ہے بولو تے صحیح یار خاص او دیکھو اے میاں لجپالاں دے ہاتھ وی لجپال ہوندے حضرت شاہ سلیمان توسی رحمت اللہ علیہ آپ دیکھ نئی آئی جڑے حجامت بنے دا دے وال بنے دا پتر اغوا تھی گیا ہوا نئی دا پت اغوا تھی گیا تے پیر انہوں حکم فرمایا وے آوے میری حجامت بنا وال بنا ایویں جے ویلے سر منے دا کھڑا نا وال تے روندا ہی کھڑا دے اکھ وچوں آنسو پہ وہندے ہن تے آپ شاہ سلیمان توسی رحمت اللہ علیہ جان دیو کون ہیں اس سیال شریف علم دے پیر ہیں صحیح حضرت پیر مہر علی شاہ صاحب دے پیر دے پیر ہیں عام نہیں حضرت خواجہ نور محمد چشتی مہروی رحمت اللہ علیہ دے مرید ہیں آپ نے فرمایا کیوں سرے کی زبان میں پڑھے وہ کیوں پھڑ پھڑ لئی کھڑے کیوں کھڑے رونے ادے سین لا جی پا لا نوکری تو آدھا غلامی تو آدھا پوچھا ہی نہیں میں چاسا نے گھر دج مہینہ تھی گے کوہرام مچایا ہے پتر میرا اغوا تھی گے کدے ای نہیں میں چا کھا مریدا کیوں پیرن اوے دس اوے دس حال دس تو میرے شے نہ کھڑا دے سائیں مہینہ تھی گے سا کو دا گھر دا ٹکر چنگا نہیں لگدا پتر اغوا تھی گے پر میں چا کھڑ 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 تر روکے نہ ہتھ روکے نہ آپ نے جی وال ادھا سر منیا ادھا اوے کھڑا ایویں ہتھ پر کے میں نے پہلے پوتر کو ملا نہیں حجامت چھوڑ کے بننا کے گھر دیکھے دا بیٹا ماں دی گود وچ بیٹھے ماں چمدی بیٹھی تے خوشی کو روندی بیٹھی پر میں نے پوترا اتھے کو کون کہنا ہے پر میں نے ابا جی قید ہوں ہوٹل دوتے رات اب دھین اندین دا کم کرے نیال میں دیتھے ایک چتی داڑھی تے لمبی داڑھی ادھا سر منیا ہویا تے ادھا باقی ہا میں کو آدھے پوترا سلام نہیں کرے دا
پوترا سلام نہ کریندا میں جو اکیں سلام کیتے بس ہاتھ وچ ہاتھ آئی اجماد جھولی وچ سبحان اللہ میں تواڈے کول پوچھدا شاہ سلیمان تونسوی رحمتہ اللہ علیہ دے نوکر دا پوتر گم تھی وے ہاتھ اگھاں کرے واپس آوے تا پوتر ماں دی جھولی دے اندر تے جڑا زہرہ دے کھیر پیون والے ہیں میں قرآن نال ثابت کرے سندرا اور توجہ فرماؤ جڑے زہرہ دا دودھ پیون والے انہاں دا کیا مقام دے شان ہو سی فرمایا نے آوے کھڑوائے کھڑ گئے فرمایا نے پیر نال پیر لا پیر لگے پھر میں اکھی بند کر اکھی بند تھی گیا جڑا اکھی بند تھن فرمایا کھول فرمانے آنکھ جنا آنکھ کھولی مدینہ نہا ملک روم دا شہر ملک روم اکھا نہیں بنے دا اکھا نہیں بنے دا آم تے او بندی بریلوی آم میرے کلمہ پڑھ والے مسلمان بھائیو آؤ انی سپاہ رہے اللہ دے قرآن نے ملک فلسطین دے ایک نبی دا حال سنائے توجہ اکل منے یا نہ منے اکل قرآن دے تابع یا قرآن اکل تابع بولو دے صحیح آئے اقل تابع ہے نا حضرت داؤد علیہ السلام دا بچڑا ہے نا حضرت سلیمان علیہ السلام ہے ملک فلسطین ہے یو بیت المقدس ہے تے آپ دا تخت تخت تا بیٹھن انسان بیٹھن جنات بیٹھن پرندے ہیں ایسے جتنی مخلوق آئی اللہ واللہ عالم جتنے ہن جتنا نبی چاہدا موجود ہیں آپ نے فرمایا مارکا بھائی گل سنیے کہ جی وہ ایک مائی ہے ملک سبا دی وزیر اعظم ہے تے او ہد ہد خط پہنچائے خط پڑھ کے دے او ہمیں کو نبی منن پئی آندی ہے دے آئی نیڑے گئی ہے اون دا ہے کہ وہ تخت جڑا 80 ہاتھ چوڑا ہے 80 ہاتھیں تے 40 ہاتھ اونچے تے تو منزلہ ہے ہوں دے وچ بیٹھ کے نا تو فیصلے کریندی ہے وزیر اعظم تے مئی آ نال گئی ہے تواڈے وچ کوئی ہے جڑا او مئی دے آمد تو پہلے تخت چا سبحان اللہ سن اللہ دے قران اے حال کیں سنائے رب سنائے خالق کائنات نے سنائے قادر مطلق رب نے سنائے اللہ خود قرآن کریم فرمائے جن بیٹھا جن دا نا افریا انہاں کے سائیں میں جانا چوکی دے لے سے فرمایا قال عفریت من الجن انا آتیک به قبل ان تقوم من مقامک سائیں جڑی جگہ دے بیٹھے ہو مصلی دے بیٹھے ہو میں چا کیا دینا نا کیا ایندا نا افری ہے سائیں اپنی جگہ تبدیل نہ کرے سو اجا ہی چادو تے موجود سو میں تخت جا کے پیش کر دینا خدا دی قسم اللہ دے پاک نبی فرمائے تو کمزور ہے تو ڈھیلا ہے تیرے اندر فل پاور کہنی بہون تیری ضرورت کہنی اللہ دے پاک نبی نے ول حکم فرمائے کون ہے ای تو بھی زیادہ پہلے چا کے اوے ہن اللہ دا قران فرمائے دے اللہ دا بندہ بیٹھا اوندا نا کیا ہے اوندا نا حضرت آصف ہے اوندے باپ دا باپ دا نام برخی آئے حضرت آصف بن برخیا اللہ دا ولی ہے انہاں کے سائیں میں جانا چوکھی دیر لے سے اگلی گار رب آپ سنائیے چوکھی دیر لے سے اللہ آپ سنائیے کیا فرمایا قال الذي عنده علم من الكتاب انا آتيك به قبل ان اللہ فرمائے میں رب دا بندہ بیٹھا کتاب دل میں رکھن والا انہاں کے سائیں میں جانا چوکھی دل سے فرمائے نے اللہ دے نبی اے جڑے تو اکھاں مبارک ہیں اے جڑے پپلیاں ایویں پپلی نال پپلی لچھی جدا نہ تھی سی تخت آیا پیا سی فرمایا چاوا آیا پیا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ یا علی سو میرے بھائیو ان یرتد الیک طرفا
پپلی نال پپلی لکسی جدا نسی سی تخت آیا پیا سی پر میں چاوائے آیا اللہ رسول دا واسطہ دینا سیانے دے دنا بندے پرو پنچے تلے بندے بیٹھے ہو شان سلیمان نبی دے کلمہ پڑھن والے دی زیادہ ہے یا جائے زہرہ دا کھیر پی دے ہوں حسن و حسین دا زیادہ ہے جے کو نبی سائیں جنت دی سرداری دیتی انہاں دا مقام زیادہ ہے جے کر حضرت سلیمان نبی دا انتی کلمہ پڑھن والا آکھ جھمکن تو پہلے ملک سبا وچوں ملکہ بلقیس دا تخت چاہ کے سلیمان نبی دے قدمہ دے اندر پیش کر سکدے تو اللہ دی قسم چاہ کے بھی ادا اللہ دی اتنی ہوئی طاقت دے نال حسن و حسین وی آکھ جھمکن تو پہلے ملک عرب دو ملک روم پہنچا سکدے اے ولی دی کرامات ہے جس گھرانے دے صدقے تمام ولیوں کو ولایت ملی ہے ملی ہے یا نہیں ملی بھائی ملک روم پہنچے کیوں پہنچے گل مقامہ کیوں پہنچے کیوں گھن گیا ملک روم ایک بادشاہ جدنا شمشاد ہے نصرانی عیسائی ہکا دھیس اکھاں تو محروم ہے زبان تو گنگی ہے کنہ تو ڈوری ہے ہتھاں تو ٹونڈی ہے پیرن تو لنگڑی ہے ایمیں لوت دی لوت ہے انہیں ملک روم دے تمام حکیمہ کو اعلان کیتا کہ میری بچی دا جو علاج کرے تشخیص کرے اور میری بچی دا علاج کرے جے کر بچی کو شفا مل گئی ترے دی بھارا خزانے دے دروازے کھول دے سن جتنا دل چاہے لٹ گیا ہے آئے حکیم تشخیص تھائی سب سر پکڑ کے بہ گئے آکھن لگے بادشاہ تیری بچی لا علاج علاج دے قابل نہیں سب چلے گئے بادشاہ دیکھا تو ایک بھی ابھی جھکی جھوڑ گھت کے بیٹھا جن دے چہرے دے نور دے شمع کھڑے بل جا ہیں سہی متھے دے ہلکا جیا محرابا سفید داڑھی مبارک عام نہ ہئی مدینے والے نبی دا غلام صحابی رسول آئی صحابی رسول صحابی رسول آئی بادشاہ نے کہا میں تو کیوں نہیں بولیں دا وہاں کہ سہی ہیں جتنے حکیم این غلط آگے تیری بچی لا علاج نہیں علاج دے قابل ہے پر تو علاج کرنے سکتا وآخر دعوانا الحمدللہ رب العالمین عزیز نے محترم بس اے میرے سفر دے ساتھی ہے تو گھڑی دے مطابق سے میں منٹ ڈیڑھ منٹ جتنا اے ناشی پرسی تو رہا مہمان ہے مو جانا ونی اٹھی پتر منٹ بارشاہ بارشاہ